حضرات سامعین و مومنین، اپنی اپنی جگہ پہ بیٹھ جائیں۔ اب آپ کے سامنے شہنشاہ ذکر مصائب جناب سید اقبال حسین شاہ صاحبہ بجاڑ والا ذکر محمد و آل محمد بیان فرمائیں گے اور شبیہ تابوت اسیر بغداد حضرت امام موسیٰ کاظم علیہ السلام بھی برآمد کرائیں گے۔ تو تمام مومنین سے التماس ہے کہ جہاں کہیں بھی جگہ ملتی ہے وہیں پہ تشریف رکھیں۔ جی میں کرنا شاہ صاحب تشریف لا چکے ہیں، جہاں کہیں بھی جگہ ملتی ہے تشریف رکھیں۔ یہ اعلان ملک قیصر عباس صاحب کی جانب سے کیا جا رہا ہے کہ اس سال عشرہ محرم الاحرام اسی امام بارگاہ میں یکم محرم سے لے کر 9 محرم تک روزانہ صبح 11 بجے جناب افتخار احمد تارڑ صاحبہ منڈی بہودین اور ٹھیک 12 بجے سے لے کر 1 بجے تک جناب سید اقبال حسین شاہ صاحبہ بجاڑ والا عشرہ محرم الاحرام جو ہیں وہ پڑھیں گے۔ 11 بجے اسی امام بارگاہ میں عشرہ محرم الاحرام کی مجالس عزا جو ہیں وہ شروع ہو جائیں گی۔ یہ آج کی پوری رات کی جو موویز جو ہے وہ جس بھی میرے دوست محترم کو چاہیے وہ قادری موویز نزد ٹاؤن کمیٹی سکھے کی منڈی سے حاصل کر سکتے ہیں۔ جی اور بعد از مجلس عزا تمام مومنین حضرات سے التماس ہے کہ جن میرے محترم بھائیوں نے لنگر حسینی ابھی تک نہیں کیا وہ زیارت اور ماتمداری کے بعد لنگر حسینی کا حصہ اپنے اپنے نصیب کا لے کر جائیں۔ بہت مہربانی ہوگی۔ بآواز بلند نعرہ تکبیر۔ بہت بڑا اجتماع ہے لیکن آواز اتنی ہی کم ہے۔ بآواز بلند نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، بر محمد و آل محمد بلند تر صلوات۔ اللہم صلی اللہ۔ تو اب آپ کے سامنے عمدۃ الذاکرین، سید الذاکرین، مفسر المصائب جناب سید اقبال حسین شاہ صاحبہ بجاڑ والا ذکر محمد و آل محمد بیان فرماتے ہیں اور شبیہ تابوت اسیر بغداد حضرت امام موسیٰ کاظم علیہ السلام بھی برآمد کرائیں گے اور بعد از برآمدگی شبیہ تابوت ماتم داری بھی ہوگی۔ تو جناب سید اقبال حسین شاہ صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ناد علی مظہر العجائب تجدہ عون لکا فی النوائب، کل ہم وغم سینجلی بعلی بعلی بعلی، یا مولاتی یا فاطمۃ اغیثینی، اللہم انی اسألک بحق آسیہ بنت مزاحم آسن فی عزاء الحسین علیہ السلام، یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور الحجت القائم آل محمد علیہ السلام۔ ذکر پاک دی قبولیت واسطے صلوات مل کے سارے صاحبان کو اللہم صلی اللہ محمد و آل محمد۔ رات بھر دی مسائی جمیلہ اہتمام عزا تساں احباب دا دام در میں قدم سخن شمولیت بالخصوص
بھائی ملک کیسر صاحب دی اس مسائی جمیلہ دی قبولیت واسطے صلوات و آواز نال پڑھ دو اللہم صلی علی محمد و علی محمد۔ آخری پرسہ ہے، دعاواں دی قبولیت دا ٹائم ہے۔ میرا ایمان و ایقان ہے مجلس گاہ شبیر علیہ السلام ساڑھے واسطے عبادت گاہ بھی ہے اور ساڑھے بیماراں واسطے شفا گاہ بھی ہے۔ جتنے مومنین و مومنات بیمار نے میرے ذمہ ڈھیر ساریاں ڈیوٹیاں، تمام مریضان دی صحت یابی واسطے ایک صلوات و آواز نال پڑھو اللہم صلی علی محمد و علی صاحبان ویلا وضا واجباً ایک صلوات اپنے باہرویں امام دی آمد و سلامتی تے پڑھ دیو بابا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات ما شاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ الحمدللہ الذی نور قلوبنا بمصائب الحسین، صلوات الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين، سید العرب والعجم، مکی المدنی قیل فی شانہ وما ارسلناک الا رحمتا للعالمین۔ صاحب التاج والمراج والبراق والعلام، اسمہ مرفوعا منقوشا فی اللہ والقلم، احمد المصطفیٰ ملک صلوات۔ اما بعد فقد قال اللہ تعالی فی کتابہ المجید، بسم اللہ الرحمن الرحیم، قل لا اسألكم علیہ اجرا الا المودۃ فی القربى، صلوات خالق و مالک میری دعا ہے تمام احباب دا ٹرایا قبول و منظور فرماوے۔ میرے نہایت ہی محترم حاضرین و سامعین، سادات و مومنین، میرے بہت ہی واجب الاحترام ماتمیان صاحبان، عزاداری سید الشہداء، ماتمداری مظلوم کربلا، سلسلہ مجالس عزا، یہ کسی مسلمان دے خلاف شرارت نہیں، یہ کسی مسلمان دے خلاف عداوت نہیں، ایسی کسی دی ضد وچ نہیں کر رہے۔ اتنا پاکیزہ ماحول بنا کے شب بیداریاں، سلسلہ مجالس عزا، یہ صرف اور صرف احتجاج ہے اس ظلم دے خلاف جیڑا آل محمد نال ظلم ہویا۔
ਜ਼ਾਲਮਾਂ ਦੀ ਨਿਗਾਹ ਫਹਿਰਿਸਤ ਵੀ ਤੁਹਾਡੀ ਨਿਗਾਹ 'ਚ, ਮਜ਼ਲੂਮਾਂ ਦੇ ਅਸਮਾਮ ਵੀ ਤੁਹਾਡੀ ਨਿਗਾਹ 'ਚ। ਫਿਰਕਿਆਂ ਨਾਲ ਬਹਿਸ ਨਹੀਂ, ਬੰਦਾ ਮੁਸਲਮਾਨ ਹੈ, ਮੁਹੰਮਦ ਰਸੂਲullah ਪੜ੍ਹਦਾ ਹੈ, ਜਿਹੜੇ ਫਿਰਕੇ ਨਾਲ ਉਸ ਦਾ ਤਲਕ ਹੈ। ਲਮਹਾ ਫਿਕਰੀ ਆਪਣੇ ਜ਼ਮੀਨ ਨੂੰ ਝੰਜੋੜ ਕੇ ਪੁੱਛੇ 1400 ਸਾਲ ਦੇ ਬਾਅਦ ਮੇਰਾ ਮਜ਼ਹਬ ਜਿਹੜਾ ਵੀ ਹੈ ਅੱਜ ਇਸ ਜ਼ਮਾਨੇ 'ਚ ਮੈਂ ਲਾਨਤੀ ਹਾरून ਨਾਲਾਂ ਜਾਂ औलाद रसूल नाल। अल्लाह थोड़ी ज़िंदगी दराज करे। ये आयल उसे मजलिस पाक दे सिलसिले दी आखिरी कड़ी नज़ाकत वक़्त मेरे सामने ज़ाकरी हवाले नाल फज़ाइल दा कोई टाइम नहीं। एक जुमला उस दे दुखां दा जिस दे बारे लिखा गया मौला पे इंतहाए असीरी गुजर गई, जिंदा में जवानियों पीरी गुजर गई। मैं सदके आवां मैदान माशर उसी दो चार तमहीदी जुमले तो मैं बयान करा। जिस इंतज़ार सारी रात बैठे हो, लम्हा लम्हा मेरा वारस ज़मां तुहाडा ड्यूटी है मवद्दत फिल कुर्बाज कबूल फरमावे। मैदान माशर जिमें जिमें कोई उठ सी बारगाह तौहीद पेश हो सी। किताब वाले लिखे दे दो कैदी ऐसे हो सन जेड़े कड़ियाँ समेत बारगाह तौहीद चा सन। मैं सदके आवां तुहाडा रात भर दा बैठना बहुत बड़ी इबादत, इस टाइम हाय करना बड़ी इबादत है। एक दफ़ा जुमला मैं फिर आखना चाहना, दो कैदी मैदान माशर समेत कड़ियां दे पेश हो सन। जेड़े कदीमी अज़ादार मावां दी झोलियां चुशी आओ तुस समझदे हो एक मर्द है एक मस्तूर। जेड़े हाले नहीं समझे मर्दा चो तेरा मेरा 7वां इमाम मूसा काज़म है, मस्तूरां चो 4 सालां दी हुसैन दी रुली होती। मैं सदके आवां मैं सदके आवां ना असगर दी बहन दियां कड़ियां लथियां ना रज़ा दे बाबे दे जंजीर लथे। मैं खुद हैरान होया मलक कैसर रवायत पढ़ के फिरा जेड़ा भी मजबूर होवे अली ज़ैनुल आबिदीन दा हक बनदा ही बहन दियां रस्सियां खोलदा। मेरे तो पहले वही तकीबे पढ़ते हैं जिमें नमाजी तशद पाते ना दर्दां दा कुरान तशद बैठे जिंदान दादी फिजा मेरी बहन दा मैयत मेरे हत्थां ते रख। कायनात पहला कैदी है, चावण आला भी कैदी है, मैयत भी कैदन। मेरे इमाम कोशिश की थी मैं मुँह नाल बहन दियां रस्सियां खोला। मैं सदके होवां शाह जी कोशिश की थी बाकिर दे बाबे मैं बहन दियां रस्सियां खोला। अजे मुँह करीब लै गए ते मासूमा दी मैयत तड़प गई। फरमांदे ने सजाद न लहा मैं इन्ने बाबे कोल वैसे मैं बाबे नू पुछना चाहती हाँ तुसां ते आदे आवे अमल यतीमा फला तनहार यतीम नू झिणक ना देवो। बाबा मैं तेरी मजलूम ते यतीम बिस्मिल्लाह करा। दूसरा कैदी बाबुल हवैज वाली खुरासान दा बाबा जिस इमाम दी आज शहादत है उस हवाले नाल ताबूत बरामद हो सी। इस मेरे इमाम दियां भी कड़ियां नहीं लग। महमूद लोहार वाली जड़ी रवायत है ये बिल्कुल ठीक है। आदरात दा वेला ही 5 रजब आई इस दे दरवाजे ते दस्तो कोई घबरा के उठे है कौन है आदरात मैं बुलावन वाला। उठे मैं दरवाज़ा खोला गली च वेखा जे दरवाजे की कुंडी नू हथ लाए ते होले होले आवाज़ दरवाज़ा न खोली मैं वड्डी पर्दादार सदके आवां। कौन है फरमाया ना फातिमा तो बिनते मोहम्मद मैं तेरे नबी दी धी हाँ। अखा बंद करके आदे बिनते मुस्तफ़ा हुक्म फरमाए तेरी मन्नत आई ना गरीबां दे कम मुफ्त कर दें जी या। फरमाया औजार ले मेरे नाल पुले बगदाद ते आ जिदा जनाजा आज पे है उस तू वड्डा गरीब कोई नहीं। ए महमूद आदे मैं औजार चाह के पुले बगदाद ते गया इशारे नाल मैं गुजर सा शायद मैनू रवायत न होवे पढ़ ही न सका। पुले बगदाद ते आए बिला तशबी तले पत्थर दी पड़ी रखी इस उत्ते इमाम दा कड़ी वाला हथ रखिया कड़ी उत्ते औजार रख के लोहे दा हथोड़ी नाल जरब मारी इस। मैं कड़ी तरोड़ा जे कोई इशारा समझो तो इस तो वड्डा इशारा कोई नहीं। सुखे किया लिया कड़ी नहीं टुटी कोई होर शय टुट गई। सदके एडी सोहनी हाय करन आलियो मुंह ते मातम करके आदा इंजे दफना मोहम्मद दी सदके। बस मैं बिस्मिल्लाह करा मैं बिस्मिल्लाह करा जी बिस्मिल्लाह करा मैं लख लख वारी बाबा जी मैं लख लख वारी कड़ी नहीं टुटी कोई होर नुकसान होया।
منہ تے ماتم کر کے دے دھی محمدی زہر اتنی زہریلی ہے ایدیاں ہڈیاں پانی ہو گئی انہیں دفنا چھوڑ۔ ویسے پوری زندگی دا قیدی امام ہے جڑی مسلسل قید ہے وہ 14 سال، جس قید دے بعد زنجیر نہیں لتھے تے موت آ گئی اے 14 سال ویکھے وقفے وقفے نال 32 سال میرے امام دی قید۔ یہ جڑی آخری قید ہے مدینے تو قید کر کے 1 سال اللہ اکبر سامرہ لے گئے، 2 باقی 13 سال بغداد دی قید ہے۔ 1 سال سامرے رکھ کے انہاں بغداد کیوں منتقل کیتا ہے؟ بصرے لے گئے، بصرے دی 1 سال ہے، 13 سال بغداد دی قید ہے۔ سال دے بعد گورنر بصرہ والی بغداد نو خط لکھے جتنے قیدی ہور دل نہیں بھیج، یا اس نو واپس بلا یا میں رہا کر دا۔ یہ حرامی حیران ہو کے دے کیوں کھانا زیادہ منگ دے یا دے دیو تامی چپے نہ دیو تامی چپے، باقی قیدیاں نو تنگ کر دے نہیں بول دے ہی نہیں تے وجہ کی ہے پھر کیوں تنگ آ گئے اس دی قید تو آدھے سی سارے سمویندیاں آدھ رات ویلے ایک ہو جا کم کر دے سڑیاں نیندہ ختم ہو دیاں بصرے دی نگری ہل دیئے آدھے 10 نہ کردہ کی آدھے جلے رات آدھ تو ڈھل دیئے باقی قیدی ستے پیوندے نے کڑیاں کنج کے زندان دی مٹی تے بے کے سیکھا نو متھا مار کے اچھا رو کے آدھے ہائے شام ہائے دربار ہائے بازار اللہ جانے دا بازار اچ کیڑا نقصان میں بسم اللہ کراں اللہ جانے دا کیڑا دربار اچ نقصان ہوئے۔ کیا بات ہے یار، میں تے سمجھا تو سا تھکے پہ اسو با خدا، اتنی روحانیت اتنی قبولیت۔ پھر میرے امام نو منتقل کیتا گیا بغداد دے تنگ زندان تو سے انتظار چو تو میں ہور قریب تو ایک بات شروع کر کے وین کراں۔ 14واں تے آخری سال آئی اوکھا کھڑ کے پیانی بہند آئی ادھو رجب دا چند چڑے ہیں، ادھو دروغہ زندان رویت کر دیں اس گلی کھڑکی الوے دیں جیڑی دروازہ گلی کھل دیں جی میں کسے دا انتظار ہوئے۔ ایک بندہ گزرے میرے امام صد مارے ایوب الیہ سجے پاسے کھبے پاسے گلی بغداد جوے کہہ دے کون ہے میں نے بلاون آلا؟ میرا تے تھے واقف کوئی نہیں۔ دروغہ دے میں تین دساں تین اس بلایا جی 14 سالہ کسے نو نہیں بلایا۔ کون ہے؟ ایک قیدی۔ ایوب غور نال پنجرے دے قریب گیا ہے، چادر حرکت محسوس ہوئی، پھر پتہ لگا سے کپڑا نہیں ہے تے قیدی ہے۔ جے اشارے سمجھو تو میں قریب پہنچ گیا میں نے سجا ہاتھ اس جیب وچ پایا امام دی خستہ حالی ویکھ این کچھ پیسے اگے کر کے دے اے لو قیدی قبول کرو۔ امام ٹھڈا صاحب ہر کے دے میں منگن آلا نہیں میں خود داتا ہاں صدقے ہواں شرمندگی نال جیب وچ ہاتھ واپس پایا جی قیدی حکم میں کہ مدد کر سکدا؟ امام فرمائے دے اسی مدد لین آلے نہیں اسی کرن آلے۔ جی کیوں بلایا نے؟ فرمائے دے بلایا اس واسطے کدی مدینے گیا ہے؟ مدینے دا نہ سن کے چونگ گئے بار گلی چوے کے دے قیدی سوال اوکھا کیتے ہی ایک اللہ راز دیاں نے کسن دسن آلیاں نہیں، لیکن جڑا تیرے پچھن دا انداز ہے نا دلہ دے سارے راز زندگی دے تین سنا چھوڑ۔ پھر پوچھ فرمیندے نے کوئی مدینے دا حال دے ادھے قیدی دعا کر مدینہ کوئی وسن دے قابل کیویں ادھے میرا مرشد خانہ مدینے سادات دے میں منن آلا۔ امام ادھے کون ہے تیرا امام پیشوا؟ بسم اللہ پڑھ کے دے والی خراسان دا باب ہے باب الحوائج میرا 7واں امام موسیٰ کاظم۔ امام ادھن کیویں جان دے آدھے قیدی بھی لمبی کہانی ہے، غربت دا دور ہے، میرا بچپنا ہی بردہ فروشی دا زمان نہیں، میرا پیو غربت تو تنگ آ کے میں نے ویچن ٹور پیا ڈیگر تک جتنی میری قیمت منگدہ ہی کوئی بندہ دیندہ نہیں، ڈیگر دا ویلائی رضا دا بابا اس سے بازار چایا سونے گھوڑے تے سوار آئی میں نے وے کے گھوڑے تو لتھے میرے سار تے ہاتھ رکھ کے میرے پیو نو آدھے نے ایڈے سونے پتر کوئی ویچن جو ہے جتنی میرے پیو دے ذہن اچ قیمت ہے اس تو کئی گنا زیادہ دے کہ میرے امام میں نے خرید لے گئے۔ میں امام دا زر خرید غلام آئی جدن میں امام دے گھر پہنچیاں قیدی میں تنکی دساں او گھر نہ ہوتے جنت آئی اتھے تے عرشی اپنی ڈیوٹیاں دا انتظار کر دے ہیں۔ کافی عرصہ میں امام دی اس جنت نظیر ماحول حویلی چ رہا انہیں وقت گزردہ رہا میرے امام نو اللہ نے پتر عطا کیتا جس دا نا علی رضا ہے۔ اس پتر دی آمد تے میرے امام نوکر آزاد کیتے میں نے بھی فرعون ایوب تو آزاد ہیں میں کہ نہیں مولا میں جنتی چلنا کر دو۔ امام فرمائے نہیں آزاد ہیں
حکم امام حکم خدا سمجھ کے میں ٹرن لگیا قیدی رب نہ بلائے لہجیاں تے لہجے ہوندے نے اے جویں تساں میں نے بلائے نا ایوب الیہ اے لہجہ میرے امام دا ہے کیا بات ہے یار اوکھے ویلے مجلس سنن والے آدھے جس لے میں 7ویں قدم تے گیا میرے امام بلائے آدھے میں واپس آیا میں قدمہ تے ہاتھ نے جی مولا فرمائے دن ایوب خدمت میری بڑی کیتی ہے کوئی خواہش کوئی حسرت میں کہ جی کوئی حسرت نہیں ایک ہے زندگی چ غربت ویکھی ہے اگر تسی دعا کر دیو جڑا زندگی دا دنیا تے حصہ ہے میرا دل میں تاجر بنا 5 درہم میرے امام اپنی جیب وچوں کڈ کے میرے ہاتھ تے رکھے ہیں فرمائے دن انہاں نال تجارت کریں صدیقہ ماں دا پتراں وعدہ کر رہے ہیں بہت بڑا تاجر اس کہہ دی انہاں درہماں نال میں تجارت شروع کی تھی لیکن میرے امام آکھیا تجارت کر امیر اس سے 3 کم نہ بھولیں ایک غریباں نو حق دیں ایک ساڈا حصہ سادات دا خمس لیں تیسرا جے کوئی کرے قیدی مل پوی او دی مدد ضرور کریں قیدی اے جڑا میں تو انہوں کچھ دینا چاہتا ہی نا اے میرا مال نہیں میرے امام دا مال ہے اس دے بعد پھر میں بہت بڑا تاجر بن گیا پھر میں آیا پھر میں سادات دا حصہ خمس لے کے خود مدینے جاندہ ہی آئی تو 7 سال پہلے آخری باری گیا پھر نہیں گیا امام فرمائے دن کیوں آدھا جی ہن نوکرانو دے کے خمس مدینے بھیج دا میں نہیں ویندا کیوں آدھا جی 7ویں سال پہلے جدن میں گیا عید دا دن آئی مدینے خوشیاں اکو امام دا ویڑا جتھوں عید والے دن وین بلندان میں خمس عیدہ نو دے کے محمد دی قبر تے ہتھ رکھ کے وعدہ کر رہا لے اللہ دا نبی آئی دے بعد ادھنا ونے جدن رضا دا بابا لپیا ہون تجارت میری حسرت نہیں میں ایتھو مال لینا ہوتے مقصد میرا کسے حوالے نال کسے شہر رضا دا بابا لب جائے میں امام دی ضمانت کرواواں میرے امام دیاں دھیاں پریشان نہیں تو کہہ دیئے مانگنا دعا امام دی ملاقات ہوئے امام فرمائے دینے میں وعدہ کردہ تیری دعا قبول ہے آج ہو سی ہونے ملاقات ہو سی سجے کھبے بے کیا دے کیویں امام آدھیں جے امام مل پو بھی پہچان لے سے آدھے کہہ دی کیوں جیاں گلہ کرنا اتنا عرصہ امام دی خدمت کی تھی ہر شے بھول جاواں رضا دے بابے دے چہرے دی نور دی لائٹ نہیں میں بھول سکدا جیڑے ماتمی بیٹھے ہو امام واللیل علیہ ظلفہ پچھا کر کے آدھیں سنیان نہ میں کونہ ماتمیوں سیکھاں تے متھا یو مار کے آدھے اودن دس نہیں جدن نوکر مر گیا امام فرمائے دینا ہاں ویکھ میں تیرا 7واں کیا بات ہے یار ایڈا سونا ماتم کرنا لے سیکھا تے متھا مار کے آدھے مولا تیریاں دھیاں مرنا لیاں مولا اتنا رزق دنیا میرے کو لاکھوں تے ہارون دے خزانے جمع کرا کے ضمانت کراواں امام فرمائے دے نہیں اے اس دے نجس خزانے جمع نہ کرا میریاں قیداں ویسے ہی مکنا لیاں کدوں امام فرمائے دے چن کیڑا یاد ہے جی رجب دا امام فرمائے دے نصفے دی 5 نو میریاں قیداں مک ویسے آدھے الحمدللہ جیڑے بھی 5 دن ہننے میں اس سے زندان دے بوئے تے انتظار کر ساں امام فرمائے دے نہیں تو بغداد نہیں رانا تو اپنے گھر چلا جا مولا کوئی راز ہے فرمائے دے ہاں راز ہے نا اتھے نہیں رانا واپس گھر ٹر جا 5 نو آ جائیں آدھے مولا پھر کتنے کھانے کتنے لباس کتنے امامے کتنیاں چادرہ لے آواں ٹھڈا صاحب ہر کہہ دینے کوئی نہیں ایوب جے پھر سگیوں ایک کفن لے آویں زندان اچ نہیں پلے بغداد آویں مولا کیوں فرمائے دینے جس نو ضرورت ہوئی او بھی اتھو سی میری تیری ملاقات بھی پلے بغداد ہو سی امدن نہیں دسیا امام نے تاکہ مومن مرن تو پہلے نہ مر جائے ادھے مولا راز کیے میں نے وطن بس آخری جملہ راز کیے مولا میں نے وطن تے کیوں بھیج دے ہو امام فرمائے دے میں نہیں چاہتا ساڑھی وجہ تو کسے دی دھیر ہوئے مولا کی میں فرمائے دے تو تاجر جدن گھروں نکلیں تیری 4 سالہ دی دھی ہے بھامیں اسی کہہ دی چاہ اسی توڑے شیعہ دے حالات تو 24 گھنٹے واقف ہاں مولا ہے دھی فرمائے دے یاد کر دروازے تک تیرے نال آئی آئی نا جدن تو ٹرن لگائیں تیرے گلبائیں پا کے رون دیئے تے آدھی بابا جلدی آویں تیرے بغیر دل نہیں لگدا آدھے جی یا مولا گل نہیں مر دیئے تے مر جائے تو آڑیاں بھی تے 18 رون دیاں نے امام آدھے نے ساڑیاں دی اپنی قسمت میں نہیں چاہتا ساڑی وجہ تو کسے دی دھیر ہوئے وطن تے ٹر جا 5 نو آ جائیں ایک کفن لے آؤں اے وطن تے آیا جملہ میں توڑی محبت ہی پڑھن لگا ورنہ ہی تو میں شروع کرنا چاہتا یہ وطن دل پریشان ہوئے نا
सुखे की अलिया चेहरा परेशान होता, ਇਹਦਾ दिल परेशान है। इमाम ਨੂੰ सलाखा पिछे वेख के आया, चेहरा परेशान है, घर आया। जेड़े धियां दे प्यो बैठे हो, तुस इस बात को ज़्यादा समझो। कसम बा खुदा, मेरे घर में 3 बेटियां ने, मैं इस बात को गौर नाल वेखे, करीब तो वेखे। प्यो थके आवन ना ड्यूटियां तो, ये कुदरती बात है। धी दा प्यार प्यो नाल ज़्यादा होंदा है। प्यो दी झोली चाबे सी, बाबा के हाल है, बाबा मैं खाना ले आवा। अयो परेशान ही घर दाखिल होया, धी दौड़ दी आई है, प्यो दा हाथ पकड़ के मसनत ले आइए, झोली च बह के पई आदि बाबा खाना ले आवा। अयो बद भूख नहीं, आदि बाबा पानी ले आवा। अद त्रे नहीं, धी प्यो दा मिजाज समझदी, प्यो अल वेख के आदि बाबा तजारत च खसारा होया ही, तां परेशान है। बाबा परेशान होवे जिन्हां दा वारस कोई ना होवे, साडे ते कायनात दे सैयद वारस ने। बाबा टुरो ना इसे बहाने मैंने भी मदीने ले चलो, मैं रजा दियां बहनों दे पैर ना पले सा। मैं अक्सर दुआ करो, मेरा बाबा परेशान है। चीख मार के आदा जिदी गल करनी है, 14वां साल है, औखा नहीं बहना है। मोमना बच्ची आई तड़प के उठ के आदि है, बाबा इमाम नु एडा औखा वे के आया क्यों है, उठा ही मार वने। सदके आवा, मैं सदके आवा। क्या बात है। एक आंसू आ गया, मेरी मजलिस हो गई। एक आंसू उस दे खातर मैं कवैन करा के आदेन इमाम बेटा आदेन पंजी नू आवी। इदों अयूब पंजी नू तैयारी कर लई टुर पिया। उदों मेरे इमाम नू जहर मिल गई। साडे आइमा चों कोई इमाम तभी मौत नहीं मोया दुनिया, जहर नाल, तीर नाल, तलवार नाल। जहर नाल जितने आइमा दी मौत हुई है, सब तो औखी मौत इससे 7वें इमाम दी। मैं समझा देना, शायद किसी ने समझ ना वे, कोई सुन्नी भाई बैठे तो ज़्यादा तवज्जो करे। जहर दी मौत मुश्किल है और 2 कम्मां ते जहर मजबूर कर दे। एक जिगर से कितना बनता है जहर नाल, दिल होंदा है दुनिया जहान दा ठंडा पानी लभे तो मैं सारा पी जाऊँ। ते दूसरा दिल होंदा खुली जगह होवे, मैं रज के तड़पा, कभी सज्जे पासे कभी खदे पावे। मिंबर दी कसम है, ए वाहिद मेरा इमाम है। जहर मिली है, पीवन वास्ते पानी कोई नहीं, तड़पण वास्ते जगह कोई नहीं। सज्जे झुकदा ही ते सीखा इस्तकबाल कर दिया। क्या बात है यार, तुसा सोना माहौल बना लिया ते मैं बैन करा। मैं सदके आवा, हर इमाम नू जहर मिली है, कोई ना कोई रिश्तेदार करीब मौजूद आई। ए रजा दा बाबा वाहिद गरीब है जिस दे कोल कोई लगदा मौजूद नहीं। जहर मिली हुई, बस वैन करा। मेरे इमाम फरमाते दरोगा पंजी दी रात आई, अज मेरे जिंदान दे दर खोल, मेरियां कड़ियां लाहा। अदे क्यों? इमाम दिन मैं घर जाना है। रात की थकावट एक पासे, जेड़े शिया बैठे हो तुहाडे ज़हन चों थकावट तो बाला तारो के हाय निकले। आंसू नहीं बस, वो मेरे भी नहीं बस, तुहाडे बस भी नहीं। वो मुसाफर शाम दी अता है। बीबी पाक करम करे तो आंसू आंदा है। हाय वासी च हाय निकले, मेरा जिंदान खोल, मैं घर वंजना है। 3 मिनट दरोगा इमाम दे चेहरे अल हैरान हो के वेख वेख के आदा, कैदी तेरा भी कोई घर है? इमाम आदे ने मेरा वो घर है जिथे ततहीर तवाफ कर दी आई। क्या बात है, बाखुदा मैं मुतमईन हो गया। मैं सदके आवा। अरे अगर तेरा कोई घर औलाद भी फरमे दिन 18 पुत्र नहीं धियाँ। दरोगा दे चलो धियाँ ते परदेदार हो नहीं आई हैं, 14 साल तेरा पुत्र भी मिलन नहीं आया। इमाम आदन मोए नु ना मार, 9 घरों टुरे ने, जिंदा एक भी मेरे तक नहीं पहुँचा। मेरिया कड़ियाँ लहा दे जी, मैं नहीं लहा सकता, मेरी मजबूरी। इमाम फरमे ने तू मजबूर है, मैं मजबूर नहीं, मामूर मिन अल्लाह। कड़ियाँ समेत जा रहे हैं। मेरे को इलाही अमानत है जिसका ना है इमामत। पुत्र रजा नू मैं देनी, जब तक माँ बाद नू अमानत इलाहिया दे ना लो बंदा दुनिया नहीं छोड़ सकता। मैं इमामत इलाहिया मुंतकिल करन अपने पुत्र रजा को जा रहा। वादा कर रहा सादकी निचू, जिमें जा रहा इन्ने वाला सी। तेरे को चाबी नहीं, असी चाबियां दे मोहताज नहीं। दरोगा दे निगाह इमामत की, जिंदान दे दर दा ताला टुट गया। समेत कड़ियां दे रजा दा बाबा बाहर आया। ये हैरान अंगुश्त बे दंदान। इमाम फरमे दे असी मौजूद नुमा, असी तुहाडे कैदी नहीं, असी किसी होर दे कैदी। मैं सदके आवां, मैं जिमें जा रहा मैं इन्हें वापस आ जा।
میرا راز راز رکھی میں تیری جنت دا ضامن ادھے میرے امام سمیت کریاں دے طاقت امامت نال بغداد چوں مدینے اپنے گھر قدم رکھے وین شروع کرن تو پہلے ایک میں لفظ آکھاں پنجی دی رات مہینے دی آخری رات ہوں دی آخری راتاں چند لیٹ نکل دے اور اندھیرا ہوں دے اندھیری رات ہی مدینے دا شہر ہی بطول دا ویڑا ہی اے شاید تو سن جملہ نہ سمجھو پردیدار ماما بہنا دھیاں زیادہ سمجھ سنے جس گھارج مرد وارس کوئی نہ نوے اتھے شریف زادیاں دیاں ذمہ داریاں ود ویندی نہیں تو سہالے نہیں سمجھے جس ماں دی ایک دھی ہوئے ان راتی نیندر نہیں پوندی او سکھے کی آلے آج دیاں 18 جوان دیاں میں صدقے ہوں ساری رات ماں رضا دی جاگ دی آئی مسلح تے دعا منگ دی میرا اللہ میریاں دھیاں تھک پئیاں میرا اللہ میریاں دھیاں دیاں قیداں چھوڑا ادھو رضا دی ماں دی دعا دے ہتھ بلند نے ادھو حویلی زہرہ کڑیاں دی چھنکار آئی کسے دے ٹرن دی آہٹ محسوس ہوئی تڑپ کے میری سین مسلح تو اٹھیے برکہ سنبھل کیا دیئے بندہ خدا قسم چوالے سوائے قرآن دے میرے گھارج کوئی شے نہیں سچی ماں دی دھی تیرے نال وعدہ پہ کر دیئے دا محرم دی گردہ ویلائی مسلمانہ انج لٹے آئے قرآن دے سوا ساڑھے گھر کوئی شے نہیں رہ گئی میں تیری منت پہ کر دیاں جیڑے رستے آئے ہیں واپس ٹور جا میں وڈی پردے داراں سکھے کیا لے آئے امام بولے ضرور نے لیکن سین نہیں سنیا دوسری صد مار کیا دیئے تین آکھے شیطن کسے نہ دسیا ہوئے 14واں سالے میرا سردار بغداد کہہ دیئے میں او اجڑی ہوئی ماں جدے 9 پتر گھروں ٹورے نے زندہ ایک بھی واپس نہیں آیا نکیاں میریاں دھیاں میں ہونے اوکھیاں سمائیاں نے منت پہ کرنیاں اگے نہ آویں میں بطول دی نوآں 2 صد مارے نے امام بولے ضرور نے لیکن سین نہیں سنیا جے تھکے نہ پیو وہ تے ماتمیاں دے وڑے دا جملہ ہے تیسری واری توکل لی کمر بدیے والی خراسان دی ماں ناؤ دے علی نو پڑے آئے برکہ میری سین دے سارتے آئی اندھیرے چسے پاسے ٹوریے جتھو قدمان دیا ہٹائی کول کھلو کیا دیئے بے وارس نہ سمجھی رک دیں یا میں صدہ عباس لوں غازی دا نام آئے میرے امام دی چیخ نکل گئی ہے فرمائیں دینے اچھا نہ بول میں بغداد کہہ دی کیا بات ہے یار کیا بات ہے میں بسم اللہ کرنا سیدہ اے حق ہے آخری مکان آئی بسم اللہ کرنا میں بسم اللہ کرنا میرے بھائی دا اہتمام قبول ہوئے پتران دی زندگی ہوئے اچھا نہ بول میں بغداد قیدیاں بغداد قیدی دا نام ہے میری سین دوڑیے بغیر نہ لیندے دوڑیے سر تو برکا جہن پہ اندھیرائی وارس دے قدمتی اتھلا کیا دیئے شکرے قیداں چھوٹ گئیاں نہیں امام آدن مارزادی چھٹیاں نہیں کل مک ویسن کیا بات ہے یار کیا بات ہے کل مک ویسن ہکرا دا مہمانہ وقت میرے کول تھوڑے کتھے میرا پتر رضا حجرہ عبادت فرمائے میرا پتر جگہ جلدی ملا میں واپس سمجھنا ہے میرے کول وقت تھوڑا ہے اے جملہ بھی تو سانا سمجھ سکسو میریاں پردے دا اور ماما زیادہ سمجھ سانا جیسے لے آکھے نا میرا پتر جگہ چہرے میری سین تے مودی زردی آ گئی حیران ہو کیا دی کتنے سال بعد آئے ہو امام آدن 14 سالہ دے بعد فرمایا پتر رضا دا 14 سالہ دے بعد آئے پتر یاد نے دھیاں بھول گئیاں نے امام آدن شریفہ نو دھیاں نہیں بھول لیاں میں نہیں چاندہ میرے اکھی میں دیا کوئی میری دھی تڑپ کے مار کیا بات ہے یار ایڈا سونا ماحول بسم اللہ کرا میں نہیں چاندہ میرے اکھی میں دیا کوئی میری دھی تڑپ کے مار بنجے دھیاں نو سمن دے میرا پتر جگہ میں الہی امامت پتر دے حوالے کرا 28 رجب دے بعد حویلی زہرہ ساری مقدس آئی لیکن او جگہ سیدہ واسطے زیادہ مقدس آئی جتھے 28 رجب نو سین سغرا اکبر دے قدمہ دا نشان لوایا میری سین واردہ ہاتھ پکڑ کے سکھے کیا لیا اتھے لے آئیے جتھے اکبر دے قدمہ دا نشان آئیے اتھے کھلو کیا دیئے مل دھیاں نو یا نہ مل میں تے تیری نوکرانی
جے تسا 14 سال اوکھے گزاریں تے میں بھی اوکھے گزاریں تسے زندہ نہیں چاہو میں توڑیاں دھیاں نو تسلیاں دیں دیا میرے مولا 2 سوالان دا جواب دیو پتر نو ملو تے ٹر جاؤ امام آدن پوچھ میری سینہ دی میرا پہلا سوال ہے کتنے سال بعد آئے امام آدن 14 سالہ بعد میری سینہ دی 14 سالہ عیداں کتنیاں بن دیاں امام آدن 28 عیداں بن دیاں بندہ نہیں ہونا جڑا بیٹھا امام بار گئے تو دی ہائے نہ نکلے میری سینہ دیئے پتر بطول دا 14 سال زندانج گزارے نہیں میں تیری حویلی اوکھے گزارے نا عیدہ دن چڑھ دا میں ویدی آئی مدینے دے شہر خوشیاں ہوندیاں نکے نکے بچے والے دین دے ہاتھ پکڑ کے بازارہ چوین دے آنا خوشیاں کر دے آئیں نوے لباس پہن دے آئیں تیری عدہ دی قسمیں ہکو تیرا ویڑا ہوندہ عیدہ دن ہوندہ تیریاں دھیاں سران دیاں چادرہ لہین دیاں ماؤ دے صدلے بن کے اسے جگہ تے ماتمیاں لا حلقہ بنائیں دیا سارا عیدہ دن ماتم کر دیا تیری فاطمہ دھی تیرے نوے پڑھ کے آ دیا بابا جل دیا دھیاں دیا عیدہ موک گئیاں نے کیا بات ہے کیا بات ہے کیا بات ہے میں بسم اللہ کروں میں بسم اللہ کریں یار توڑیاں جوانیاں ان ماتمیاں دے ہاتھ سلامت ان بسم اللہ سارا دن عیدہ تیریاں دھیاں ماتم کر دیا تے رو کیا دیاں بابا جل دیا انہاں دھیاں عید نہیں ہوندی جنہاں دے پیو گھر نہ ہو ایک واری ستیاں نو مل جاؤ میں نہیں آدھی جگہ صبح دوے لونے انہاں پتہ لگنا ہے ساڑھا بابا ہے انہاں میرے تے ناراض ہونا ہے اما پیو جو آیا ہی تساں کیوں نہیں جگایا اے میں منت پائی کرنی ہے دادی زہرا دے دکھے پاسے دواز تے ستیاں دے مو چم کے ٹور جا میں راضیا امام دے مارزا دی مٹی چھوڑ میرے سامنے کھلو عقیدے دا جملہ جی مارزا دی سامنے کھلوتی ہے میرے امام کڑیاں لے ہاتھ بننے فرمایا میں تیرا شکریہ ادا کرنا چاہنا میرے بعد ان وقت گزارے آئی میریاں دھیاں عباس بن کے رہی ہیں کیا بات ہے ایو جے جملے تے ہائے کرنا لیا تو میرے ویڑے دا عباس ہے تو میریاں دھیاں دے پارے انج دیتے نے جیویں عباس سیدہ دے پارے دے ٹھیک ہے ایک باری میں دھیاں ملا رات دا ویلائی میری سین تلی تے چراغ چاہیا سنیے یا شیعہ تیرے فرقیاں دی میری ذاکری نہیں تیری انسانیت نال میری ذاکری اگر دل رکھنے سینے گوشت رکھنے تے سر چاہ میرے علوے ماتم کرنا کر تیری مرضی میری سین تلی تے چراغ چاہیا اس حجرے داخل ہوئیے جتھے 18 دھیاں امام دیاں ستیاں پیان میں تیرے تے سوال کردہ تمہیں دھیاں لیں جس دھی دا پیو 14 سالاں دا کہہ دیو وے کے سمجھ دیو سونے کلینہ تے سمجھ دیئے بولو میرے نال کے سمجھ دیو سونے پلنگا تے ہو سی سونے بستر تے ہو سی ممبر دی قسمیں سکھے کیا لیا ماں رضا دی اندر داخل ہو یا دیئے آؤ بابا رضا دویک ان تے یتیمہ دیاں دھیاں بھی نہیں سمدیاں جی میں تیریاں ستیاں ہو یا نا امام دی نگاہ پئیے 18 دھیاں اٹھاں دے سرانے بنا کے مٹیاں تے ستیاں پئیے نا جتھے روندیاں نو نیندر آئیے اتھائیں وال کھلے ہوئے تے ستیاں ہوئے نا میرے امام دھیاں دی آلت وے کے دیوار تے ٹکر مار کیا دل میرا اللہ میں نے 14 سالان دے درد بھول گئے صدقے تھکنا نہیں 2-4 میں رج کے کریے کرلائیے جتنا کرلا سکتے ہو میرے امام ہر دھینو ملے نے لیکن دھینو جگایا نہیں پھر ماتم دا جملہ ہے ملے ضرور نے لیکن دھیاں نو جگایا نہیں کرو سوال پیو ملیا کی میں تے دھیاں جاگیاں نہیں جڑے ماما دیاں جھولیاں چوشیاں تے مجلسہ سن دے رہن دیو سکھے کیا لیا اونج ملے نے جویں دا محرم حسین کونیاں دے بھار اکبر دی لاج تے گیا ستیاں یا دھیاں دے چہریاں دے نال نال پہ ٹر دے نے وے دے بھی آندے رون دے بھی آندے تے جدن اس دھی دے سر تے آئیں جا کم دیاں پہاڑیاں چرول لائی دو گرم گرم آسو فاطمہ دے چہرے تے آئیں تڑپ کے اٹھیے چادر سنبھال کیا دیئے کون میرا سر چمینا لا میں رضا دی بہنا میری سینہ دیئے جاگو بابا قیدی ملن آیا نے
18 دیاں 18 اٹھیاں تے رو رو کے پیاں دیاں نے ساڑیاں گزر 28 ہائیو عیداں گئیاں ایو منت ساڑے تے لائی وانیا اساں سار دیاں چاد کیا بات ہے کیا بات میں بسم اللہ کرا ساڑیاں گزر 28 ہائیو عیداں گئیاں ایو منت ساڑے تے لائی وانیا اساں سار دیاں چادراں ہائیو دے دیا ہے وہ انو کفن سمجھ کے پائی وانج ان کوئی نہ آیا کے ہو پہ وارث ساتھوں تہا تو لہنا کیا بات ہے چھوٹے چھوٹے بچے ماتم پہ کر دیں یار جی بسم اللہ کرا ساڑیاں گزری 28 اللہ اکبر اللہ اکبر گرمی بڑی ہے 2 منٹ اور بس آخری میں مقدی ہے میری پڑھائی بھیڑاں دے شور سن کے کوئی قدمہ تے جھڑیے کوئی ہاتھ پکڑ دیے کوئی پیر کوئی زنجیر کوئی تو کوئی بیڑیاں کوئی کڑیاں سجیوں کھبیوں دھیاں ویڑ گئیاں نے بھیڑاں دے ویڑ سن کے رضا مولا حجرے چو دوڑ کے آئے نے پیو تے نگاہ پئیے سار تو پیراں لوہے جگڑے ہویا بابا میریاں بہناں نہ روا بابا اپنیاں لہا میں پوا بابا میریاں بہناں دے وین پہ بلاندوں دے ممبر دی قسمیں توڑے ویسے دا جملے جڑے ماتمی بیٹھے ہو عطایال محمدی میرے ذہنی چے جملہ کوئی نہیں ہو سکتے کسے دی امانت ہو سی رضا پیا دن بابا میریاں بہناں نہ روا بابا کہدا کڑیاں لہا میں تیری جاتے نہیں بہنا امام پتر نوہان لا قدر شکر ادا کر آج گھر پہیاں رون دیا ہے نا میں ٹوریاں تے گھر نے جدن تے ٹورنا انہ کم دیا پہاڑیاں چرول رول کیا بات ہے کیا بات ماتم کرو نا اوئی دی چادر لہ ونجنی ہے کم دیا جنگلہ چرول رول کے میں صدقے ہوں میں صدقے ہوا میرا پتر میرے نیڑے آ رضا قریب آیا سکھے کیا لیا پاگ امامت دیا کھاں یا یتیمی دیا کھاں میرے امام پتر نو بدھائی رموز امامت رضا دے حوالے کیتے اللہ دے حوالے چوپا سدھیاں ویڑ گیاں بابا ٹور چلے ہو فرمے دن میں صادقی نہیں چوبا دا کارا تے بابا کدن چھٹنیاں جے کہہ فرمایا کل چھٹنیاں نہیں کل مک ویسان ایک رات دا مہمان میں بغداد ضرور بنجنا دھیاں وے کیا دین بابا کل جو چھٹ سنی کتھے آسے میرے امام بولے نہیں رننے نے میں سمجھدہ رات دے تو سا تھکے ہو لیکن کوئی پتہ نہیں سال بھر دی محنت میرے بھائی دی ایک میں دردان دا ویر ہوڑ کرا کتھے آسو امام چپنے رون دیں دو جی بول کیا دی میرے بابے نو نہ رواؤ میں پتہ لگ گیا پہلے دادی کول شام آس امام آدھے نہیں میرا پتر رہائی دے بعد میں شام نہیں آمنا دو جی بول کیا دیئے پھر پہلے دادے کول حسین کربلا امام آدھے میں کربلا بھی نہیں آمنا تریجی بول کیا دیئے پس دادے علی کور نجف آس امام آدھے نجف بھی نہیں آونا دادی زہرہ کول بکیا سے امام آدھے نہیں جدن چوپا سواز آئے نہیں اسلے فاطمہ ملکہ قوم بول کیا دینے بابا قیدان جو چھٹ سنی کتھا سے امام رو کیا دینے میرا پتر میری مرضی نہیں اے مزدوران دی مرضی ہے او جتھے لہا چھوڑنا کیا بات ہے میں بسم اللہ کروں میں صدقے ہوں روندیاں دھیاں میرے امام روندیاں دھیاں چھوڑ کے ٹور پہ آخری جملے دروگا دے میں ویکھے سمیت کڑیاں دے زندان اچ کھلوتا ہی ساری رات میرے امام تڑپ دے رہے علمہ دے درمانہ سیدہ بابزوہاں سہری دا ویلہ ہے جھوٹ بولا میرا مالک سزا دے وے صبح دا ویلہ ہے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ
او سکھے کیا لیا پردیسی چا 19 پتران دا پیو بغیر آسرے دے مار گیا صبح دا ویلا ہویا ہے کتے دے پتران اجائی حرکت کی تھی بے حرمتی دے نال میرے امام دا جنازہ باہر کڑیا نے شاید اس تو آگے اشارہ نہیں اوکھا میرے امام دا جنازہ باہر آیا غریب تو غریب بندہ مر جے مویا نال ویر کوئی نہیں کردا گرمی دا موسم ہے حادثاتی دور ہے ایتھے روڈ اتے کسے دا ایکسیڈنٹ ہوئے اللہ نہ کرے کوئی پردیسی مر جائے سارے بندے آدھیں یار 4 پائے لائے ہو پردیسی مر گئے ہر بندے دا پہلا مطالبہ ہوندہ ہے منجی لائے ہو بندہ مر گیا مویا نال ویر کوئی نہیں ہوندہ حق بندائی رضا دے بابے دی میت 4 پائی تے رکھ دے لیا قرآن رکھ میرے سار تے بغداد دی منڈی چو 4 مزدور بلائے نے پھٹے تے میرے امام دا جنازہ رکھیا نے بغداد دیاں گلیاں جویں کر کے پیادے نے لوگاں کوئی باغی مارا گیا ہے حوصلہ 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 بچے تیری زندگی ہوئے یار میں صدقے ہوں میں صدقے ہوں میں بسم اللہ کر کیا بات بسم اللہ کر میرا مالک قبول فرماوے اللہ پتران دی زندگی ہوئی صحت و تندرستی ہوئی سارا دن بغداد دیاں گلیاں چلان کر دے رنڈی کر دے ویلائی محلہ کرکھائی اتھوں دی ران آلی مومنہ یوں سنے ہے کوئی باغی مر گیا ہے اپنے بیڑے چوٹھی یادی ہے اس دوری چھ باغی اولاد زہرانو صد دین اللہ خیر کرے باہر آئیے مزدورہ روکہ دی بچے رکو جنازہ کس دے کہہ دیئے نا ادھے نا لا نہیں پتا وطن ادھے بے وطن ادھی کوئی نشانی مزدورہ دن پہلی نشانی ہے پورے بغداد جدہ وارس کوئی نہیں دوجی نشانی ہے مائی مرن دے بعد یا لے توک پائی ودہ ہے تیسری تی آخری نشانی ہے جد انداسا جنازہ چاہے گلیاں بغدادیاں ایک مستور ہے جڑی نظر نہیں آدھی کدی جنازے دے تلیوں وین کر دی ہے کدی اس دیوار نال کدی اس دیوار نال رو رو کیا دیئے ماں صدقے کتھے کتھے رواں او میں رول موئی دے بچڑے صدقے بس آخری 2 یا 3 منٹ مقدی ہے میری پڑھائی پیچھے پیچھے مومنہ ٹور پئیے تے بکی آلی دا پترے اگے گے مزورہ جنازہ چاہے ہوئے رو رو کے پیا دی میرا مولا کدی وطن تے مریا تیریاں دھیاں تیری لاش تے وال کھولے نا او میت چنگے نہیں لگ دے جنہ میتاں تے دھیاں نہ وین پئیاں کر دیوں تیریاں 18 دھیاں ان بے وارس مارا گیا ہیں پلے بغداد تے آئے اشارہ سمجھو گے اگر برداشت کرو میری توقع تو زیادہ رو بیٹھے ہو اشارہ کھوتے میں پڑھ دینا لفظ میرے کو نہ پڑھی سس پلے بغداد تے آئین مزدورہ اجائی حرکت کی تھی ہے میرے امام دا جنازہ مٹیاں تے آیا تو آڑی زندگی ہوئے یار اوکھے وقت جہائے کرن آلے ہوں ٹور گئے مزدور کلی رہ گئی مومنہ سراندی بے کے پیرون دیئے میرا مولا تو غریب ہے ادھے مومنہ پیرون دیئے ادھوں ایوب کفن لے آیا جنہ دے ذہنی چو میرا پہلا جملہ ہے کفن چاہے پلے بغداد تے آیا ہویا ہے کفن لے کے پلے بغداد آلے پاسے پہ ٹور دے راہ دے اندھیرے چ آواز دور تک ویند ہے جی سناٹا ہوں دے آواز دور دور ویند ہے راہ دا اندھیرے کفن بنایا تُس بسم اللہ کرام پلے بغداد تے ایوب کفن لے کے آیا یہ تھے ملک ایسر پیادہ میری حسرت میں امام دا کفن دے وہاں اے او کفن جنو ایوب لے کیا بات ہے میں بسم اللہ کرام میں بسم اللہ کرا ایوب پیادہ مولا لبدانے میں کفن لے آیا مولا ملے آیا میں تیرا کف کیا بات ہے میں بسم اللہ اتھے ایوب چاہ کے ودا پھر دائی تھے ملک سرد بیٹے آدھے میں ایوب دی سنت ادا کیا بات ہے بس آخری جملہ گرمی دھیرے ایک آخری جملے دی میں کو اجازت دے ہوتے میں ممبر چھوڑا ادھے ایوب کفن چاہیا ہویا رات دا ویل ہوئے دور تک آواز جاندے پلے بغداد یا امام آکھے میں اتھے ملساں کتھے میرا جنت والی امام کتھے میرا باب الحوائج موسیٰ کاظم پلے بغداد تے کھلو کے بس سن لائی
اچانک دے کناں تے وین پہ اسے پاسے ٹرے جس پاسے وین آئی اچانک آ کے ویکھے ایک میت ایک مستور ہے مومنہ میرا سلام توادی تین کی میں پتہ ہے تو مومنہ آدھا جی میں نے یقین ہے تیری سفارش رضا بابا کر گیا تیرا پتر بڑے مقدران ہے اہلے پتر دا کفن سنبھال تڑپ کے اٹھ کے آدھی کہندہ پتر ایوب آدھا تیرا پتر تیرے پتر واسطے میرے مام حکم دیتا ہی میں کفن لیا ہاتھ بن کے آدھی میرا نہیں ایتے والی دو جہانہ دا پتر ہے میں اس دی کنیز آئے میرا وارث ہے میں اس دی وارث نہیں ایوب اور حیران ہویا ہے نیڑے آیا ہے ایوب آدھا میں پیرا تو کپڑا لہایا ہے میں نے بیڑیاں نظر آئیاں نے ایوب آدھا ہے میں ہتھا تو کپڑا لہایا ہے میں نے کڑیاں نظر آئیاں ہیں ایوب آدھا ہے میں منہ تو کپڑا لہایا ہے ویکھے تے 7واں امام ستا پہ آئی ہے کفن مٹی تے سٹ کے منہ تے ماتم کر کے آدھا ہے جے انج بے وارث ہائے مرنا ہے یا شاہ آج بغداد وچالے او میں نو کر سمے اچھا بسم اللہ جنازہ بھی میرے امام دا آگے ہے جنازہ میرے قریب لائے ہوتے وین کرو جیڑے بندے ماتمیوں ایک واری کوشش کرو جنازے نو مونڈا ضرور دیو میرے امام نو آکھو مولا مزدورہ چایا یا یسا مومن چاوین آیا مومن رو رو کے پیادہ اے جے این بے وارث ہائے مرنا یا شاہ آج بغداد بچالے او میں نو کر سمجھ کے آیا دسیا مولا یا درد رسیدہ گالے ایو پیادہ میں اپنیاں دھیاں آیا گھینیاں داج وطن تو تیرے لالے او لاش تیری تے ایو پیادہ میں وطن تو اب امام دا جنازہ آگے آج بھی جنازہ تے زنجیر لٹکی ہوئے نا دو قیدیاں دی ویچے جاگ دنیا دے مکی مرن دے بعد میں یادے ایک سین سکینہ دوجا موسیٰ کاظم تو میں رشتہ دار زہرا دے ہی کدے سے ورہ او محمود لڑائے سنوے حسین دی ماں دے او بیدیاں رسیاں امام دا جنازہ قریب آگے رل کیا کھو مولا وڈا ارمانے تیرے 18 دھیاں 19 پتران ایوب رو رو کے پیادہ جے انج بے وارث ہائے مرنا میں بسم اللہ کرا والی خرسان دا بابا ہے میرا 7واں امام ہے کلی مومن ہے وین پائی کر دیا مولا وطن تے مریا اچھا جے بلایا نے تے وقت ایک جملہ سنو ایوبہ دا پارلیمنٹ تو ہی قواعد ہے پردہ کرو میں وارث آ گئیا مومنہ ویکھے ایوب کنڈ کی تھی ہے مومنہ ویکھے پیا دیئے ہی کٹور دیا رکھ دیئے ہاتھ پاسے تے معلوم تھی دے زہرائے او بھئی شام دی قیدن
نویا خان حضرات ممبر پہ تشریف لے آئیں۔ نویا خان حضرات ممبر پہ تشریف لے آئیں۔